جناب ذاکر سید مدد حسین شرازی آف آتیون۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات وفقی کل سات من سات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتون وتمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ رحمان رحیم کریم اللہ بانیان مجلس دی صرف ماتم اچھائی اپنے دربار اچ قبول تو منظور فرما، بانیان مجلس دی عزت اچ رزق اچ توفیقات اچ اضافہ فرما، ذکر پاک نو سرکار دے ظہور تک انہانیاں نسلاں چ قائم و دائم فرما، مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما، مالک جتنے حد تیرے دربار عالی اچ میرے سمیت بلند ہے ان کسا کمینے دے محتاج نہ ہوئے، مالک اس صف آزاد حقیقی وارث مقامات مقصد حقیقی مالک اپنی آخری حجت سڈے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما، تمام مومنین و مسلمین نو کرونا وائرس تو محفوظ فرما، حاضر یا غیر حاضر جمیع مریضاً صحت کلی عطا فرما، خصوص بالخصوص قبلہ منور عباس نیر علوی سردار احمد علی خان ڈاکٹر عباس باجوہ سید جوید علی شاہ چودھری محمد ممتاز گوندل مریض ہیں مالک صحت کلی عطا فرما، اور بھی جنہ مریض میرے ذمہ دعائیں لائیں مالک نالین مصطفیٰ نالین سیدہ نالین مرتضیٰ نالین حسینین کمریر مین اور انہاں دی طیب و طاہر پاک اولاد دی نالین دا صدقہ ہر مریض نو صحت عطا فرما، تیرے دربار ملتمس درخواست گزاراں اس صف آزاد حقیقی مالک دا جل ظہور فرما۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام بآواز بلند صلوات۔ جتنے تشریف فرماؤ آواز دی صلوات دی آواز بہت چکی ہے، رل کے مل کے با جماعت صلوات کرو، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مومنین و صدات شیعہ سنی حضرات جڑی قرآن دی آیت موضوع سخن قرار دیتا ہے، اللہ نے اپنی لاریب بے عیب کتاب ارشاد فرمایا تحقیق میں خالق نو جڑا دین پسند ہے اس دین دا نام اسلام، اللہ دا پسندیدہ دین اسلام تھا، اسلام ہے اور اسلام رہے گا۔ مومنین و صدات شیعہ سنی حضرات تفصیل دا تو وقت ہے ہی نہیں جو میں تفصیلاً حاضری دیواں تبرکاً جی جناب دی خدمت کرنا چاہنا۔ یہ جڑی زمین تے تساں بیٹھے ہو تو میں مجلس نو خطاب کر رہا ہوں، اس زمین دی شروعات اللہ نے کعبے دے عین سنٹر جو کی تھی، یعنی یہ زمین اللہ نے کعبے دے عین سنٹر جو بابجی اس دی ابتدا اس دی شروعات یعنی زمین دا جڑا پہلا نقطہ ہے، زمین دا جڑا آغاز ہوئے وہ کعبے دے عین سنٹر جو ہے، یعنی اس پوری کائنات در عین پانی ہی پانی آئی، اللہ نے ہوان چچا چلن دا حکم اتا جڑے ویلے ہوا چلی، ہوا دے چلن دی وجہ تو پانی دیاں لہراں بنیاں، لہر نال ٹکر کھادی تو جھگ بنی، تو جھگ نے جڑے مقام تو جمن دا آغاز کیتا ہے اتھوں زمین دی شروعات ہوئی، مشرق و مغرب شمال تو جنوب پوری کائنات در عین جہان دیاں زمیناں دا اگر ناپ کر کے لایا وہ تے زمین دا جڑا سنٹر ہے اتھے اللہ نے اپنا گھر کعبہ تعمیر کرایا، یعنی زمین دے سنٹر وہ ہے جتھے اللہ دا گھر کعبہ ہے، اور جڑا چچا کعبے دا سنٹر ہے اس نو آتے ہیں جوف کعبہ۔ بزرگ جان دے ماما دیاں جھولیاں تو جڑے آزادار ہو سی آزادہ تو سارے جان دے انہاں بچیاں تک بات پہنچائیں دے، جوف کعبہ وہ مقام ہے جتھے شیعہ دا پہلا امام تے سنیاں دا چوتھا یار 13 رجب رجب 3 عام الفیل کعبے دے عین سنٹر اچ نازل ہوئے، اس عین سنٹر نو جوف کعبہ دیں جتھے علی دا نزول تے ظہور ہوئے، سلامت رہا مالک عزت آکر۔ میں جناب دا وقت ضائع کیتا ہی نہیں، میں گزارش کیتی ہے بس زمین دی اللہ شروعات کیتی ہے کعبے دے عین سنٹر چوں، اور جیڑا تعظیمی سجدے اس تعظیمی سجدے دی ابتدا ہوئی ہے نجف اشرف تو۔ بزرگ دعا کرے نوجوان میرے جملے نال سفر کرنے دی کوشش کرے ہے، یعنی تعظیمی سجدہ
بندہ علم پاک دے سامنے جھکدا ہے، غیرت مند ہون دا ثبوت دیندا ہے۔ سرکار امام حسین علیہ السلام دی سواری دے سامنے جھکدا ہے تے غیرت مند ہون دا ثبوت دیندا ہے۔ میں غیرت مند اس واسطے آکھے وہ حسین دے بوہے تے آون واسطے مذہب شرط نہیں، شیعہ سنی ہونا شرط نہیں، دیوبندی اہل حدیث ہونا شرط نہیں، کالا گورا ہونا شرط نہیں، سورا سالہ ہونا شرط نہیں، مکی ہوئے مدنی ہوئے عربی ہوئے اجمی ہوئے کالا ہوئے گارا ہوئے ترکھے دا ہوئے گجرات دا ہوئے رائے وین دا ہوئے مکے دا ہوئے مدینے دا ہوئے ہاتھی وین دا ہوئے حسین دے بوہے تے آمن آستے 14 دی کچھری ہے تے باوضو کھلائیں سلمے تو 12ویں ظہور تک میں اپنے جملے دا ضامنہ رسول دے پتر دے بوہے تے آمن آستے ہکو شرط ہے جو بندہ غیرت مند ہونا چاہے۔ زبان ہلے تے ہلاونی ہے بھائی، کوشش کرو مت سارے دی ہلدی ہونے دی۔ یعنی حسین دے بوہے تے آمن آستے ہکو شرط ہے جو بندہ غیرت مند ہونا چاہیے۔ اس واسطے جس ویلے سرکار دا علم سامنے آندے اے حسین دے مشن دی جی نشانی ہے نا، اے مشن دی نشانی ہے جس دے بوہے تے جی بسم اللہ، جس دے بوہے تے، جس دے مکان تے، جس دی کوٹھی تے، جس دی جھونپڑی تے ہاں جی جناب عباس دا علم بلند ہوئے، ہر غیرت مند نو پتہ ہوندہ ہے اے بوہا کسا دا نہیں حسین دا بوہا ہے، اے حسین دے نوکر دا گھر ہے۔ توجہ ہے مل پاس سے جی گل لمبی ہوئی سی، میں گزارش پہ کردہ با تعظیمی سجدے دی ابتدا نجف اشرف تو اور زمین دی شروعات کعبے دے عین سنٹر تو، میں پھر گزارش پہ کردہ با تعظیمی سجدے دی ابتدا نجف تو کیویں ہوئی؟ جس ویلے اللہ نے فرشتے نے حکم دیتا، پتہ نہیں کتنے داد دے سو، کتنے میرا منہ تک سو، بزرگ دعا کرے، نوجوان پلے بنن دی کوشش کرے آئے، ممبر دی عظمت کا سمے جڑ ویلے جناب آدم دے سجدے دا اللہ چاچا فرشتے نے حکم دیتا ہے، اس ویلے جناب آدم نجف دی دھرتی تے موجود ہاں۔ تو میں تاں گزارش کر رہے ہیں با اے سجدے دی ابتدا نجف اشرف تو، زمین دی شروعات کعبے دے عین سنٹر چوں، اس گل دا میں علم نہیں، بس زمین سارے تو پہلے ویچی کہیں، زمین سارے تو پہلے خریدی کہیں، یعنی سب تو پہلے زمین ویچن نال ہون تے ٹاؤناں دے ٹاؤن وکدے پے، بندے مربیاں دے مربے خرید رہے ہیں، بندے زمین لے کے بھی عزت دار بننا چاہتے ہیں، بندے زمین چچا جی ویچ کے بھی عزت دار بننا چاہتے ہیں۔ عربی چ زمین نو آتے ہیں تراب، شیعہ بیٹھو شیعہ رویہ ہے، سنی بیٹھو سنی رویہ ہے، کسا دے مذہب تے ہٹ نہیں، کسا دے امام تے ہٹ نہیں، سیدزادہ میں گزارش پہ کردہ بس زمین نو عربی تراب آتے ہیں۔ اگر تراب دے ذریعے معاشرے چیز عزتدار بننا چاہنا ہے تو سید ہو کہ تن مشورہ دینا، ابو تراب دی مودت دل اچ پار لے، ایتھے بھی عزتدار سڑی، یگے بھی عزتدار سڑی۔ وہ جو فرمائی تو سن مل کے جی حیدری مالک عزت آ کر جی توجہ فرمائے، میں بالکل قریب لے آئیں۔ زمین دی شروعات میں گزارش کی تھی بقا پہ دین سنٹر چوں، مگر اس گل دا میں علم نہیں، بس سارے تو پہلے زمین کہیں خریدی کہیں ویچی، مگر یہ بات میرے مطالعے ضرور ہے بھئی اس کائنات دا رہے نے جتنی زمینہ چاچی اللہ خلق کی تھی انہوں نے زمینہ چو دو زمینہ ایسی ہیں، ایک زمین نو باپ نے خرید کیتا ہے، ایک زمین نو بیٹے نے خرید کیتا ہے۔ پرانے ازادار ہو میں آکھا جو میں دعویٰ کرم میں گالو کر دی ہے جڑ تو سسنوئی نہ ہو سی، ایتھے کھلو کہ جڑا بندے دعویٰ کرے جھوٹ بول دے، رنگ اپنا ہوندہ ہے بات پہلے ہوندی ہے، یہ جڑیاں باتاں ہیں اے انہاں دا صدقہ جڑی کائنات نائی تو اوہان۔ توجہ فرمایا جی توجہ فرمایا ہے، ہر بندے دے بیان دا اپنا انداز ہے۔ میں گزارش پہ کردہ با دو زمین اس جہان تے چچا یہی سی ہیں بھئی ایک زمین نو باپ نے خرید کیتا، ایک زمین نو بیٹے نے خرید کیتا۔ جیڑی زمین باپ نے خرید کیتی اس زمین دا نام نجف اشرف ہے، جیڑی زمین بیٹے نے خرید کیتی اس زمین دا نام کربلا ہے۔ نجف اشرف علی امیر المومنین نے 40,000 درہم خرید کی تھی، کربلا حسین نے 60,000 دینار خرید کی تھی۔ درہم چاندی دا ہوندہ ہے تے دینار سونے دا ہوندہ ہے، 40,000 چاندی دا درہم دے کے علی نجف خرید کیتا ہے، کربلا 60,000 دینار سونا، ایک دینار ایک تولہ سونا برابر ہے،
یعنی 60,000 تولہ سونا دے کے کربلا حسین خرید کی تھی. میں بندہ ویکھنا جڑا ماں دی جھولی تو ولی اللہ پڑھ دے. اس لمحے تک قائم تے دائم ہے دا کن سنے دل ٹھرے چہرہ کھلے زبان ہلے. جی زبان نہ ہل سکے تو جانتے ولایت علی امام جانے. ہر بات ہر بندے آستے نہیں, ہر بال دا ہر بندہ خریدار نہیں ہوندا. میں چہرے ویکھنے کتنے خرید کیتے کتنے سر جھٹک چھڑے. ممبر دی عظمت دی قسم نجف علی خرید کیتی ہے, کربلا حسین خرید کیتی ہے, مگر اللہ دے نزدیک انہاں دوہاں زمیناں دا اتنا احترام ہوئے. مالک فرشتیاں نہ آکھے انہاں دوہاں زمیناں تے جیڑا دفن ہوئے او دا حساب ہی نہیں لینا, کتاب ہی نہیں مننا. وہ جو نہیں فرمائی یعنی کربلا دفن ہو جا اللہ حساب و کتاب روک لینا. نجف وادی سلام دفن ہو جا. کربلا حسین دی کربلا کیڑی عزت ہے, کیڑی عظمت ہے. اسا مرن آلے دے کفن تے خاک شفا دے ذریعے ناد علی لکھنے. خاک شفا دی اکھی مرن آلے دی اکھ تے رکھ دے. خاک شفا دی انگوٹھیاں مرن آلے دے سیدزادہ ہاتھ چ پینے. سجدہ گاہ خاک شفا, خاک شفا دی تسبیح مرن آلے دی قبر چ کیوں رکھ دیں؟ چونکہ مالک دا وعدہ ہے جتھے کربلا دی خاک ہو سی اتھے میرا عذاب نہ ہو سی. بت اس پوری کائنات درائن تے اگر نگاہ کرو تے کوئی ایسی زمین نہیں جس زمین دا دعویٰ ہوئے جے میرا ہر ذرہ شفا ہے. وحد کربلا ہے جس دا ہر ذرہ شفا رکھ دے. اس نو شفا بناون والا ڈا محرم دی ڈھلدی ڈیگر بھج دے گھوڑے تو منہ دے بھار لتھا. مظلوم دا خون طیب و طیر خون کربلا ریت دیاں ذریاں چ رل گیا. کربلا دا ہر ذرہ حسین دے خون نال شفا بنے. صرف حسین دے خون نال نہ, حسین دے پتران دا خون تے کربلا رلیا. مظلوم دے بھتیجیاں دا خون تے کربلا چر, مظلوم دے بھراواں دا خون تے کربلا. سیدہ مسافراں تساں ساریاں دا مہمان میں ہر عزادار شیعہ سنی سادات و مومنین دا ہاں جی ہاتھ جوڑ کے نوکر ہون دی حیثیت جملہ دا سخت ہوئے رائے للہ معاف کرے ہے لفظ القامہ لانتی بندہ ہے. خاک شفا اودوں بنی ہے جدہ عالیہ دا خون بھی نال لڑے, معصومہ دا خون بھی کربلا رڑ گیا. اودوں کربلا دا ہر ذرہ خاک شفا بنے. اس نو خاک شفا بنا کے نبی دیاں دھیاں نہ لیک دکان دے نہ لیک زیور لیک ہتھاں چپا کے کھڑی. جی اے ہاتھ انہا زیوران دے لیک نہ جی نبی دیاں دھیاں دے ہاتھ انج بج گئے. بے پلانے اٹھ نانے دی امت دیتے. کربلا تو یزید دے دربار دے وینے تک میں پھر منت کردہ جی تو ان مارن مقصد نہیں ہوندہ, تو اڈے تک دکھ پہنچامن مقصد ہوندہ ہے. ساری زندگی کوشش کیتی ہے جملہ سخت ہوئے تو میں کنائے نال گزر کراں, کوئی نعمل بدل جمل تو اڈی خدمت بیان کراں. صرف چہرے دی رنگت بھی بدل جاؤ تے مال کے مطام راضی ہیں. ہاسے والے چہرے ہور ہوندن, غم والے چہرے ہور ہوندن. غم والا چہرہ بنا لئے دور تو بھراواں دی مکان جڑیاں مخدومہ مخدرات عصمت جھلن آستے آنیاں تو اڈے تے بانیان تے ساڈے تے راضی ٹور ویسن. لیا قرآن میرے سر تے رکھ کربلا تو لے کے یزید دے دربار دے وینیاں تک پیو دا سر ویک کے وین بابے دا کر دی آئی تے پیو دا قاتل تماچے مار چپ کر رہندا ہے. جڑے ویلے یزید دے دربار پہنچیے نا معصومہ, اس ویلے کڑیاں والے ہاتھ معصومہ زین العابدین سید و ساجدین دے قدمہ تے رکھ کے ہنج روندیاں نگاہاں نال بھرا دا چہرہ ٹیک کیا کہ ایک واری پیو دے قاتل کلو پوچھتا دے میرا جرم کیڑا ہے, میں کیڑے جرم چ مرند ہے, میں روندی تے اپنے بابے دا وین کر کے ہاں, اے ظالم میں کیوں مرند ہے. بس سادات و مومنین ہل مچ گئی شام وچ, معافی دیوے آئے کیونکہ بارواں فرمیندے ساڈے مصائب تے پردہ نہ پایا کرو. جیڑا پردہ پہندہ قیامت آلے دہاڑے شمر تے یزید دی صف وچوں معشور ہو سی. میں امام دے حکم نو مد نظر رکھ دیاں پہلی مرتبہ جملہ دا پھر میں کنائے نال گزر کر ویساں. سادات و مومنین شام دیاں گلیاں بازار چوکاں چ اعلان ہویا جو باغی آ گئے. ہر کہیں اعلان سنیے جی میں اے اعلان مکان دی چھت تے چاچا دی یزید دی دھی رملہ سنے ان کہہ نہیں سنے. مکان دی چھت تو دوڑ کے لتھی
ماں دے نیڑے آ کے آدھی میرے بابے دے مخالف میرے پیو دے دربار چائن، میرے بابے دے سپاہی گلیاں بازاراں چلان ودے کر دیں، اما میں اجازت دے میں بابے دے مخالفین دا پیو دے بھرے دربار ون کے تماشا دیکھا، پتہ نہیں ہائے کر سو ماتم کر سو میرا منہ تک سو، مسنہ دے چھٹ گئی ہے ہندہ کنوں، اینج دھی دے منہ تے ہاتھ دے کے آدھی پہل میں نویک میں کس دی کنیز ہوں، میں علی دیالی دھی کول قرآن پڑھ دی رہی آس، میری مرشدادی فرمائی دی ہندہ ہکو جائے وقت نہیں راندے تے کہیں کئی دی دا تماشا نہ دیکھے، دھی زد کی تھی مل گئی اجازت چھوٹی اولاد آلا، اگے اعلان کرن آلا اعلان کردان دے راہ چھوڑ دیو، حاکم وقت دی دھی دی آمدے، لے آؤ قرآن میں 3 پارے قرآن دا نیا دینا، بھئی امداد ہوری ساڑھے نالان جیڑے ظاہر بیٹھو میری گال دی تصدیق کرے آئے، اس دیوار تو اس پلر تک اس نال زیادہ چوڑا ہے سوق الحمیدیہ، آنکھوں تے میں زری تے ہاتھ رکھ داں، آنکھوں تے میں علام تے ہاتھ رکھ داں، اس نال چوڑا بازار آئی سوق الحمیدیہ، جتھو آج دا زہر دا 15 منٹ سیدادہ وہ بازار عبور کر لیندے، پتہ نہیں علی دی دھی کیڑی مجبوری آئی، ایڈے تھوڑے سفر 45 گھنٹہ لگ گئے، ٹر دی آئی تے رک ویندی آئی، ٹر دی آئی تے رک ویندی آئی، توڑیاں نسلیں آباد ہوئیں، توڑیاں حویلیاں آباد ہوئیں بھائی، اللہ اس ذکر دا صدقہ انہا آسوگاں دا صدقہ بلکہ کائنات توڑی منظوری کرے میرے سمیت انہا بازارہ نوان کے اپنی آنکھ نال دیکھو، اے بازار مقدہ تک دروازہ ساتھ گھڑیاں والا دروازہ، اے او دروازے بجان جتھے امیر المومنین دیاں نوہاں تے دھیاں تے سویڑے دے یتیمان 15 آزانہ سننیاں پہ گئے، اے جتھے نبی دیاں دھیاں دا 45 گھنٹہ، جتھے نبی دیاں دھیاں دا 72 گھنٹہ لگ گئے، اتھو یزید دی دھی دی خاطر راہ بندان دے، میں آدھا پتہ نہیں چچا جی زمین پھٹ کے ہونے گئی آسمان ڈھے کے ہونے پیا، رش پھٹ دے تے یزید دی دھی ٹر دی آن دیئے، ادھا تخت آئی بغیرت دا کم از کم زمین تو دا 12 فٹ بلند، اس عارضی طور تے مسجد بنو امیہ دے اندر عارضی طور تے اس تخت بنوائے، زمین تو دا 12 فٹ بلند مقام آئی، اس دی نشانی ہون بھی مسجد بنو امیہ دے اندر جیڑے ظاہر میری گل دی تصدیق کرے آئے، ایتھے یا نبی دی قبر ہے، اینج سامنے دیوار دے نال لکڑی دا بنے ہوئے تخت، اس دی نشانی موجود ہے، اس عارضی طور تے سہ نے تخت بنوایا، اے جتھے بغیرت بیٹھے ہو 12 فٹ اچھی جا، جتھے امیر دیاں دھیاں کھڑی ہیں او 12 فٹ جھکی جا، اے یزید دی دھی رملہ تخدیاں سیڑھیاں چڑھ کے پیو دے نال علی کرسی تے بہ کے پیون مخاطب ہو کے پوچھے اس بابا اے کئی دی کتھو دے وس دین، اے بغیرت آدھے مدینہ، عربی ایچ شہر نو مدینہ دین، دھی بات سوال کی تا بابا کیڑا مدینہ، اے بغیرت آدھے مدینہ تو رسول، مامنیاں جھولیاں دے آزادارو میں کیویں آکھا تو سکے جملہ نہیں سنے ہیں جڑے دلیا کہ نا مدینہ تو رسول بھامی یزید دی دھی آئی کرسی چھوٹ گئی ہے اینج پیو دے سامنے نکے نکے چٹیاں ڈاڑیاں لے ہاتھ جوڑ گیا دیئے بابا میں بھول دیاں یا میرے پیران دے شہر دے وسدین، اے بغیرت آدھے تیرے پیران دے شہر دے وسدین، ود ہی ہو کے منت پہ کر دیا بابا انہاں باغی نہ آگ، اے بابا دوجی منت ای اجازت دے میں نہ قیدیاں دے چہرے دی زیارت کر لیں آئی ہائی سیدادہ تماشا دیکھن پتہ لگے اس میرے مرشدان دے شہر دے وسدین ہون پہ یادی آگ تے میں زیارت کر لیں اے بغیرت آدھے تھائیں کھڑے ہک کے قیدن دا غور نال چہرہ دیکھ ذہن چ نقشہ بناؤ نہ 12 فٹ اچھی جائے جتھے یزید دی دھی کھڑی تے 12 فٹ جھکی جا جتھے عرش دے مالک کھلوتے اینج ہتھاں دی رسیاں باہمی اینجن تے باہمی اینج ہک قیدن دا غور نال چہرہ دے دھی لگی آئیے، ایک چہرے تے رملان دی دید رک گئی، 3.5-4 سال دی شہزادی جنڈے کنہ چو تازہ خون پہ لڑ دے، جدے سار دا برکا لتھ ہوئے، جدے ہتھاں کڑیاں جیڑی کدی سجا قدم چیندی ہے تے کدی کھبا، جتھو قدم چیندی ہے تے پیرانیاں تلیاں دے خون نال زمین دا فرش رنگین پیا ہوندے، این دوڑ کے پیو دے سامنے آکے بابی آؤ جیڑی میرے سن دی قیدن تیرے دربار اچھ موجود ہے، بابا میں کوئی اجازت دے میں اس قیدن کول وینی ہوں، میں کوئی سوال کرنے لوں میرے سوال دا جواب دے سی، اے بغیر شراب دی مستی چ مستائی ہسی ہے تے بکواس کر کے آدھے تو ویسے تو میری توہین ہے، تو ہیں حاکم وقت دی دھی،
او ہے ایک قیدی دی بہن اتھائیں کھڑتے اشارہ کرتے رہے اشارے تے لگی جاسی مر گیا ہوا تے جملہ نہ کھا اینجا ہاتھ جوڑے ربنا ہاتھ جوڑ کے منت کر کے آدھی اجازت ہو یا میں تیرے قدم چاہما میں کو میرا بابا اجازت نہیں دیندہ احسان کر میرے پیو دے تک خدیاں سیڑھیاں چار میرے نیڑے آ میں سوال کرنے میرے سوالوں دے جواب دے پتہ نہیں ہائے کر سو یہ میں منہ تک سو اوکھی جئی گردن موڑ کے رات رو منالے بھیرا دا چہرہ ڈٹھے امام ہوندے جڑے رنگ چوے چوتھے دے وین بلند ہوئے کڑیاں لے حد اشارہ کر کے فرمائیں دیں لگی وانج تیرے دربیار ہمیں تھی جو آ گئے وانج ڈاس میرا باغی نہیں میرا نمازی مارا گئے میرا باغی نہیں میرا صحیح زندگی دراز ہونے میرا باغی نہیں میرا سجدے چمارا گئے اور منالے غیور مومنین و صدات مکا چھوڑا آخری دو